خدایا دیو میرا رہنما علی ہے میرا پیشوا علی صدقے علی دے ناں تو میرا آسرا علی صدقے علی دے ناں تو میرا آسرا علی فرمایا مصطفی نے حیدر ہے ویر میرا فرمایا مصطفی نے حیدر ہے ویر میرا فرمایا مصطفی نے چاہت نبی علی دی وکری زمان وچے چاہت نبی علی دی وکری زمان وچے چاہت نبی علی دی وکری زمان وچے ہووے اثر قضا جے پڑدا اے علی میرا رہنما علی میرا پیشوا علی میرا رہنما پیشوا علی میرا رہنما علی میرا پیشوا